حیدر نارووالی تشریف لے آئے اور اج اپنے حسین و جمیل آواز دے میں علامہ محمد اصغر چشتی صاحب بھی تشریف لائے انہاں دی موجودگی دے نہایت ہی ذمہ داری نال ایک بھی لفظ بھرتی دا نہیں میں منو ان تاریخ پڑھ لگا منو ان تاریخ پڑھ لگا جس وقت 40 سال انہاں بدواں وچ گزار کے انہاں کو صادق تے امین خوا کے جس وقت اللہ دا آرڈر آیا جس وقت اللہ تعالیٰ دا حکم آیا کہ میرے سونے محبوب آج اپنی رسالت دا اعلان کر آج اپنی رسالت دا اعلان کر کیونکہ تیری رسالت دا گواہ آج آ گیا ہے علی کعبے وچ 10 سال دی عمر جناب علی دی 40 سال دی بظاہر زندگی ختمی مرتبت دی اللہ دے نبی نے اپنے چاچا جان نال گل کیتی کہ چاچا جان منو حکم آ گیا اللہ تعالیٰ کہ میں اعلان نبوت کرنے لگا تے کوئی بھی تاریخ چلانی ہوئے پڑھے لکھے بلاد جی پڑھے لکھے بندے اس گل نو سمجھ دے کوئی بھی تاریخ چلانی ہوئے نا تاریخ او دے واسطے 2 چیزاں چاہیے ایک طاقت چاہیے ایک دولت چاہیے یہ دوویں چیزاں ہومن تے پھر تاریخ کامیاب ہوتی ہے اللہ دے نبی نے جی جی آجی اے جنہ بندے تے موٹر سائیکل گلی کھڑے نا آزرہ کرم اپنے موٹر سائیکل اس سائیڈ تو کر کے پرلی ہوئے جو اگے کارا ہو گیٹ دے گے کیونکہ میں اکثر و بیشتر چشتی صاحب میں گل کرنا وہ سانو گڈیاں تے اللہ دے سڑیاں موٹر سائیکل سانو اللہ دے سڑے لیکن سانو پارکنگ دا آج تک پتہ نہیں لگا تے اس سے گلے پاکستانی بندیاں نو اگلے ویزا نہیں دے دے دبئی والے کیونکہ پارکنگ صحیح نہیں کر سکتے جی اس واسطے کر کے جڑے بندے پیچھے ہو نا ایک باری میرے تے سان کر دو درود شریف پڑھتے لگے آؤ تے اچھا گلائٹ اگے آ جاؤ سارے اٹھ کے آ جاؤ میاں جی اتھے نہیں بہنا میاں اچھے اگے آؤ وہ پہلے کیوں ڈرتے ہو مولویاں کو کوئی چھوٹا تے نہیں ہوتا جڑا تمہانوں مارن دے میرے کو تے نہ ڈرو مولویاں کو ڈرتے ہو پہ بے شک ڈرو میں تمہانوں کچھ نہیں آکھنا جی تاریخ چلائی جناب نے فرمایا عرض کی تھی اے میرے شہزادے جیڑا حکم آیا تنو بے شک اعلان کر میں تیرے نال اللہ دے نبی نے اپنی تاریخ دی ابتدا کی تھی جناب ختمی مرتبت نے آکھیا جاتا جی میرا دل ہے ایک باری جڑے سردار نے نا مکے دے انہاں ساریاں نو بلاؤ منوان تاریخ پہ پڑھنا منوان ایک لفظ بھی پڑھتی دا نہیں انہاں کٹھیاں کرو تے انہاں دی دعوت کرو تے میں انہاں ساریاں نال گل کراں میں ٹائم تھوڑ جائے اس میرے بلے پہ لینا وہ مجمع بھی ہو جائے پڑھنے والے واسطے سانی بھی ہو جائے بندے کچھ سن بھی لیں میں جی اگے ہی اتھے ہاں تے اتھے ہی رہنا ہے تے اتھو ہی جنازہ اٹھنا ہے اس سے قبرستان میں اللہ جگہ دیتی تے دفنین ہے مبشر دے در جی سردار مکہ 2 خاندان جڑے مکے دے وچ سب دی امیر خاندان خاندان ہاشم اور خاندان خویلد او ہستی ہے جنہی بیٹی دا نام ختیجہ الکبریٰ اپنے باپ دی اکلوتی بیٹی تے پتہ کونی دولت دا کتنی دولت ہے او دے کولے 70 صاحب کتاب صاحب تاریخ لکھتا ہے کہ 70,000 80,000 اٹھ 80,000 اٹھ جناب ختیجہ دا ہر وقت میں بے تجارت رہندا جڑے سٹوراں وچ بیٹھے ہو چھڈ کے
وہ چھڈ کے تے انہاں اونٹاں دیاں جڑیاں آئیاں نا این کے لاٹھیاں وہ سونے دیاں آئیاں. اتنی مالدار خاتون، عرب دی عرب پتی بلکہ خرب پتی بلکہ بے بہا دولت رکھنے والی خاتون دا نام ہے جناب خدیجہ الکبریٰ ملیکۃ العرب. لوگ قرضہ لے کے انہوں کو کھاندے ہیں. اتنی بڑی بات شہزادی ہے کہ جس سے ٹائم ہو گیا من دسیوں میں افشار ہی گیا. جی اچھا میرا دلہ بندے چل رہا آجا. اچھا ٹھیک ہے. وڈیاں سرداراں نو کمی ٹورے وہ آ جاؤ تواڈی اج دعوت ہے ابو طالب دے گھر. انہاں آکھیا اج ہاشمیاں دے گھر رج ہے. جڑے روڑیاں دی مردہ مرغیاں چا کے کھاندے انہاں سمجھیا اج لیڑ لگے دا اج رجاں دے کیونکہ بڑا رئیس ہے مکے دا جناب ابو طالب. او سویرے سویرے مبشر کی سویرے سویرے خلقت آ گئی. ایڈے ایڈے چوگے پائے بڑے بڑے جوان سر تے بڑیاں بڑیاں پگاں اے چبے بڑے. سرکار نے 100 اونٹ ذبح کرایا. 100 اونٹ ذبح کرایا. کئی من آٹا گنایا. اونٹاں دا شورا لگنا وچ پا کے کنک دیاں روٹیاں تروڑ تروڑ کے جوں دیاں اودے وچ پگوئیاں. انہوں کہندے نے سرید. عرب دی پسندیدہ غذا ہے سرید جنہوں انج کر کے کھاندے آئے. لیڑ کے اٹھ کے پیر دانی شاہ جی اٹھ کے چلے تے سرکار نے فرمایا بہ جاؤ میرا بھتیجا پیا کہندا کوئی گل کرنی تواڈے نال. انہاں آکھیا ہن سرکار رجے ہاں پھر کھے گل کر دیو ہن تے بہن بھی نہیں ہوندا پیا ضرورت دی ود کھا بیٹھے ہاں. شورا بڑا سوادی آ بھی اٹھدا تے سرید بڑی آئی. سرکار ٹر گئے. اللہ دا نبی پریشان. ابو طالب گھر انس بہادر گرم جد پایو سو کعبے دے وچ پیدا ہویا اسداللہ نام رکھایو سو. جی ہو ماشاءاللہ پیرا. دوسرے اللہ دے نبی پریشان. جناب ابو طالب نے فرمایا شہزادے کیوں پریشان ہو؟ چاچا جان گل یہ ہے پھر لنگر بھی کھا گئے 100 اونٹ ذبح کیتا ہے تے گل بھی نہیں نے سنی. سرکار نے فرمایا تو کل پھر انہوں دی دعوت کر دیں. کل پھر انہوں دی دعوت کر دینے. کل پھر جناب کبھی گیا دعوت تھاکی. ایک ہی دوئے لوگ کہنے راج چنگا پہ لگتا ہے چلو آج سارے چلیے جڑے اگے نہیں گئے وہ بھی چلیے. 100 اونٹ دوبارہ ذبح کرایا. کئی مان آٹا گن کے لگنا وچ پا کے شورا بنایا. شرید بنا کے انہوں نے کھوایا. سرکار نے فرمایا ہون میرا بے شہزادہ ہے نا جڑا ایدی گل سنو جس واسطے تو انہیں آکھیا عرب دا سردار ہے ہون گل کیڑی کرنی ہے ہون سانو جان دے اسی جانا ہے سانو ضروری کام نے اٹھ کے ٹر گئے. میں شان دسن لگا علی دے بابے دی ٹر گئے. اللہ دا نبی پریشان. 2 بارہ ہو گئی 200 اونٹ بھی گھس گیا ہے. کئی مانا آٹا بھی لگ گیا ہے تے جس مقصد واسطے بڑھائے آئے وہ گل بھی نہیں نے سنی. سرکار نے فرمایا وہ میرے ہوندیاں پریشان نہیں ہونا. جناب ابو طالب فرمایا میرے ہوندیاں میرے شہزادے پریشان نہیں ہونا. کل پھر دعوت کر دیں. کل پھر جناب دعوت کی تھی آگئی خلقت کلینہ نرم ایران دیاں اتے لگ گیا دسترخوان لگن لگ گئے. وڑیاں وڑیاں جناب پلیٹا پر کے جنہاں اسی آخریاں سانکاں کھان لگ پہ. جناب ابو طالب نے کیا کیتا کھونڈا ہاتھ چلیا. کھونڈا ہاتھ چلیا تے حویلی دے مین گیٹ تے جناب کھڑے ہو گئے. حویلی دے مین گیٹ تے کھڑے ہو گئے. انہاں آکھیا ہن گل اٹھ میرے شہزادے گل کر انہاں نال. اللہ دا نبی اٹھے تے سرکار نے فرمایا کہ 2 دن کھا کے ٹر گئے ہو
یہ تواڈے مامے دا مال ہے جڑا کھاندے رہے ہو اے میرے بھتیجے دی آج جس بندے گل نہ سنی تے کھونڈا میرے ہاتھ وچ تے مینوں تسی سارے جان رہے ہو میں ہاشمی ہاں او بندہ ہلیا نہیں کہ سلیا نہیں سارے چھہ کے بہ گئے سارے چھہ کے بہ گئے جناب نے آخیا گل سنو سردارو کسے نال میں زیادتی کی تھی 40 سال میں تواڈے وچ گزارے کسے نال جھوٹ بولیا ہوئے کسے نال دغا کیتا ہوئے کسے نال بد اخلاقی کیتی ہوئے کسے دی امانت وچ خیانت کیتی ہوئے آج دسو میرے کولوں کوئی زیادتی تو ہے انہاں آخیا جی تو ہے ہی بڑا صادق تے امین تیرے جی بڑا صادق تے امین کوئی نہیں اسی اپنے پیواں کولے امانتاں نہیں رکھدے امانتاں ساریاں تیرے کولے رکھدے ہیں تنو صادق تے امین سمجھنے ہیں اللہ دے نبی نے فرمایا تے میں اے بھی گل کر لگا کہ میں اللہ دا نبی ہوں میں اللہ دا نبی ہوں انہاں آخیا اے نہیں مننی صادق تے امین بھی بنے ہیں تے آخیا نہیں مننی ٹر گئے جا کے گھر انہاں آخیا گل سنو جڑا سب تے بڑا دشمن آ نا ابو جہل انہیں آخیا عبداللہ دا مڑا گلاں تے چنگیاں کردا تے کردا سچیاں اگر اسی انہوں مان لیے تے ساڈی چودراہٹ نہیں رہندی گلاں سچیاں کردا ہے ہن میں میرا خیال ہے چھڑ دیاں تے عبد الرحمان نو دیاں نعت پڑھے تے پھر علامہ صاحب دے دا ماشاءاللہ اے تاریخ تقریباً میں 2 گھنٹے پڑھ سکنا میں اتنا ہوا بوری دیتے